اک حدیث پاک ہے سرکار دو عالم دی۔ آپ کہندے نیں کہ اگر بچے، اولاد، بیٹا یا بیٹی مشکل چ ہون تے دونوں ماں باپ مل کے اک سارتا ہو کے دعا کرن تے اوہ جیہڑی مشکل ہوندی ہے نا، ٹل جاندی۔ اس گل نوں میاں صاحب نے شعراں وچ بیان فرمایا۔ آپ فرماندے نیں، سہہ ملوکے دے حق اندر کردا نت دعائیں، جس پر ماپے راضی ہون اوہدیاں دور بلائیں۔ میاں صاحب لکھدے نیں کہ جیہڑا عاصم شاہ باپ ہے، اوہ اپنے اس بچے دے حق وچ دعاواں کر رہیا ہے۔ نت توں مراد ہے ہمیشہ، کردا نت دعائیں، ہمیشہ دعاواں کردا ہے۔ فیر اگے کہندے نیں کہ جیہدے تے ماں پیو راضی ہون، جس بچے تے، جس بچی تے، اولاد تے اگر ماں باپ راضی نیں نا، تے اوہدیاں دور بلائیں، جیہڑیاں بلاواں نیں، آفتاں نیں، مشکلاں نیں، مصیبتاں نیں۔ اگلے شعر چ میاں صاحب فرماندے نیں، حضرت پاک نبی فرمایا جو نبیاں دا سرور، صلی اللہ علیہ وسلم، نالے آل اوہدی پر۔ ایہہ درود شریف گھلیا نیں میاں صاحب نے، آپ اتے وی تے نال آپ دی آل اتے وی۔ جس قضائے ہونا ہووے، from the very first day، اگر کوئی قضا لکھی گئی ہے کسے دی اور اوہنے ہونا ہے، ہو کے رہنا، فرض کیتا، تو فرماندے نیں کہ جے 100 ہون دعائیں والے، کسے طرح نہیں ٹلدی۔ جے 100 دعاواں کرن والے بندے ہون، بڑے بڑے وڈے، اج کل تے ہر جگہ تے بیٹھے نیں بندے دعاواں کرن والے، دعاواں دا کاروبار کر رہے نیں، تھوک دے حساب نال ہی، پرچون دے حساب نال۔ ایہہ میں گلی گلی محلے بیٹھے جیہڑے نیں، عامل، سجادہ نشین، پیر، بے شمار بیٹھے نیں۔ اوہ دعاواں دا اوہناں نے اک قسم دا، اوہ کہندے نیں کہ جی اسی دعا کراں گے تے تہاڈے سارے مسئلے حل ہو جان گے۔ میاں صاحب اس گل نوں نا ذرا ہور طرح بیان فرما رہے نیں، کہندے نیں انج نہیں ہیگا۔ کہندے نیں جے 100 ہون دعائیں والے، اوہ کسے طرح نہیں ٹلدی۔ جے اوہ جیہڑی آفت آئی ہے، بلا آئی ہے، مصیبت آئی ہے بچے تے، جے 100 بندے دعاواں کرن والے ہون نا تے تاں وی نہیں ٹلے گی۔ پر اگے ہن جیہڑی گل کیتی میاں صاحب نے، اوہ بڑی سوہنی۔ آپ فرماندے نیں، پر جے ماپے راضی ہو کے، جے ماں باپ راضی ہو کے کرن دعائیں دل تھیں، جے ماں باپ راضی ہو کے بچے تے اپنے دل توں دعا کرن، فرزندے توں ٹلن بلائیں، بچ نکلے مشکل تھیں۔ فرزندے توں ٹلن بلائیں، فرزند دے اتوں جیہڑیاں بلاواں نیں اوہ ٹل جان گیاں اور اوہ بچ نکلے گا، ہر مشکل توں بچ جائے گا۔ ایہہ شعر میاں صاحب دا اک بشارت کہہ لو، اتھینٹک اوہناں نے گل کیتی ہے، حدیث دا حوالہ دتا میاں صاحب نے۔ اوہ کہندے کہ فرزندے توں ٹلن بلائیں، بچ نکلے مشکل تھیں۔ جو کجھ حضرت نے فرمایا، اس وچ شک نہ ذرہ۔ سیف الملوک جتھے لفظ آئے گا نا حضرت، اس توں مراد ہے سرکار دو عالم۔ جس لے جنابوں آئے گا یا سرکاروں آئے گا، اس توں مراد فیر سیف الملوک وچ جیہڑا نا اوہ اللہ تعالیٰ دی ذات۔ جس ویلے کتابوں گل آئے گی، کتابوں، تے کتابوں توں مراد ہوئے گا کہ کتاب قرآن پاک توں۔ ایہہ نکے نکے اشارے سیف الملوک تسی جیہڑا نا سمجھ سکدے ہو کہ کیوں لفظ میاں صاحب استعمال کیتے۔ ایتھے کہہ رہے نیں کہ جو کجھ حضرت نے فرمایا، اس وچ شک نہ ذرہ، سیف الملوک دعا پیو دی پگسی جا مقررہ۔ پگسی مین پگے گا، اپڑے گا، پہنچے گا، جس جا تے اوہنے پہنچنا ہیگا نا، اوتھے پہنچے گا سیف الملوک۔ لیکن جیہڑی شرط ہیگی آ، ایہہ ہے کہ ماں پیو دوویں مل کے بچے لئی دعاواں۔